پابندی لائی ہوئی ہے کہ نہ محمد بن عبداللہ آ سکتے نہ اس کے غلام اتنے آ سکتے. پابندی لگ گئی, پابندی لگ گئی. کیوں؟ کعبہ دیاں پنجیاں ساڈے کول, کعبے دا انتظام تے پانی ساڈے کول, حاجیاں دا انتظام تے انفرام ساڈے کول, آنے دی اجازت نہیں. میرے مولا تو جتنا بے نیاز ہے, کعبے دا وسانے والا کعبے دے باہروں بیٹھے تے لوگ تیرے دشمنوں سے حکمران. یہ دور ہر وقت آندا رہا, آندا راسی اکھاں نال ویکھے راسوں, بے نیازیاں بے نیازیاں دی مرضی آ گئی. اس واسطے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھیج دیتا, جا کے تسی انہاں نال گل بات کرو, اسی کو جنگ دے ارادے تے نہ آئے, کعبۃ اللہ دی زیارت تے اسی دیدار کرنے واسطے تے طواف واسطے آئے. جس وقت حضرت عثمان گئے نا, ہر دور دولت والے دولت دی قدر کر, دولت والے فقط دولت دی قدر کر دے, انہاں غور انسانیت حیا نہیں ہوندا. اوئے او ویکھا کہ تے او آ رہے جڑا ایتھوں دا بڑا تاجر ہے, تے تو آندا پے جڑا ایتھوں دا بڑا مالدار ہے. سہم گئے, چھٹے تھی گئے, غصہ مٹ گیا. حضرت عثمان پہنچ گئے, گل بات جاری ہو گئی بڑے مٹھے لہجے نال کہ سردار جو آئے تے کیا دن. اے عثمان جے تو چاہے نا کہ کعبہ سامنے کوئی پابندی تیرے واسطے کوئی نہیں, بے شک ثواب کر لے کعبے دا, لیکن تیرے نبی نو اتھے نہیں آنا, تیرے نبی نو آون دی اجازت کوئی نہیں, تیرے واسطے راہ کھلے جو مرضی یہی کر. اج نہیں, اس مزاج نے دیکھو, اج دے مزاج نے دیکھو, دولت والا تیرا دولت والے دی کر. او غنی ہاں نہ تے تاجر ہاں, او تصور اج ہی بیٹھا ہے. آؤ جی تھی طواف کر لو, باقی واسطے پابندی ہے. حضرت عثمان غنی دی غیرت برداشت نہیں کیتا, فرمایا اے مکہ دے سردارو, اے گل کان کھول کے سن گنو, ما کان علی عثمان ای یطوف بہی حتی یطوف بہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا اے مکہ دے قریشیو, اس وقت تک عثمان اس کعبے دا طواف کرنے واسطے بھی تیار نہیں جب تک کہ میرا آقا کعبے دا طواف نہیں کرے گا. یا رسول اللہ, اے ایمان صحابہ, اے ایمان کہندا صحابہ رسول دا, کعبۃ اللہ ہو اس دے طواف دی کوئی اجازت ملدی ہوئے, عبادت ہے کہ کوئی نہ, بڑا برکت دا مقام ہے کہ کوئی نہ, پر اس کے صحابہ اے آکھدے جس دے اندر محبوب دی اتباع شامل نہیں, اوتھے کعبے دے طواف دا بھی کوئی فائدہ, اوتھے کعبے دے طواف دا بھی فائدہ کوئی. فرمایا جب تک میرا محبوب طواف نہیں کرے گا, عثمان طواف نہیں کرے گا. اے شان, اے مقام ہے, دنیا محبوب دی ستھی قسم دی تعریف کر کے بڑے نعرے مار دیں. آؤ صحابہ دا ایمان دیکھو, تن من تھن, اپنی آل اولاد, اپنے آباب اجداد, اپنی ساری تجارت سے گھر بار, اپنے سارے تعلقات, حتیٰ کہ کعبۃ اللہ نو دی پٹھا کیتے اللہ دے محبوب نو اگاں کیتے, اللہ دے محبوب نو اگاں کیتے. آؤ جڑا محبوب دے دامن نال لپٹ گیا, ہر گل محبوب دے فرمان لگا کیتا, ہر بات برادری نالوں, قبیلے نالوں, اپنے نسل نالوں, بیویاں دے آڈر نالوں. اج دنیا بڑی پریشان ہے, گھر والی ناراض ہو رہی تھی, بھائی ناراض ہو رہے سن, برادری ناراض ہو رہی تھی, قبیلے دے لوگ ناراض تھی رہے سن کہ کدے وچھائیں, سارا کنبہ ہک پاس ہو رہی تھی. آ میرے نبی دا غلام, وتبتل الیہ تبتیلا, کٹ کے جہان تو رب دا ہو جا, رب دے محبوب دا ہو جا, رب آپ سنبھال لے سی, رب آپ سنبھال لے سی. کدی ویکھ تے سہی, کدی آ کے لطف لے تے سہی, جنہ جہان تو منہ پھیر کے اللہ دے نام دے اوپر اپنی زندگی قربان کی دیئے. کدی پیر دے کھارے بہنا گئے ہو سو, قریب جو ہے ضرور گئے ہو سو, خدا گواہ ہے سب تو پہلے جدا میں میاں علی سرزمین تو گھروں آ رہے آسیاں تے میں اتھے گئے ہو, حیران ہو گیا, اچھا پرانا راستہ تے خوشاب تو اکاں بڑی سڑک خراب, تے دھکے لے لے کے جا رہے ہیں, مریض جو نقاسے پہنچ دے پہ آئے زیارت واسطے, شوق کے سامنے نظر کچھ نہیں آ رہا. میں سوچتا جانا گاڑی تک پہاڑن تکی جا رہی ہے, پتہ نہیں کہ کیا ہے جتھے جا رہے ہیں, اتنے کھڈے اگاں پتہ نہیں کیا ہو. سوچتا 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 جس ٹائم اتھے جا کے پہنچے آئے تے اترے آئے, کیا ویکھے اتنی لمبیاں لمبیاں کاراں اتھے کھڑو,
کراچی دیاں پلیٹاں تے لگیاں کھڑوتیاں میں اتھے یاد کیتے میرے اللہ قربان جاوے بندہ تیری شان تو جڑے سب جہان نو چھوڑ کے منہ موڑ کے تیرے واسطے ایتھے آئے تے کائنات پچھوں لے کے آ گیا کائنات ایتھے لے کے آ گیا اسی کہ تو بھج کے آئے کوئی کراچی تو آیا کھڑے کوئی لاہور تو آیا کھڑے ایک دفعہ میں گیا اسلام آباد تو اوتھے کے لوگ آئے کھڑو تے میں حیران ہو گیا مولا سچ وعدہ تیرا ہے جڑے تیرے ہو گئے نا تو نہ لا انہاں جہان نو چھوڑ کے کنڈ کیتی ہے حضرت ضیاء الامت فرمیندے ہن لوگو اے دنیا تے غلاماں نے مصطفیٰ دے گھر دی لوندی فرمایا دنیا تے غلاماں نے مصطفیٰ دے گھر دی لوندی ہے اور مثال دیندے ہن فرمایا عقل والو سوچو اگر ایک پاسے سورج چڑھیا ہوے ایک پاسے رات دا چودھنی دا چاند پیا چاند چمکدا پیا ہوے تے ایک انسان ویکھے کہ اس دا اپنا سایہ نظر پہ آندے ارادہ چا کرے کہ میں اپنے سایہ نو ویکھاں پکڑ لواں قدم چاوے سایہ ایک قدم اگاں ہوسی دو قدم چاوے سایہ دو قدم اگاں ہوسی کانڈ چند دی طرف چکیتس رخ سایہ دی طرف چکیتس ارادہ کیتس کہ میں پکڑا تیز چلے سایہ اگے چلسی دوڑنا شروع کیتے سایہ اگے دوڑدا ویسی دوڑدیاں سایہ پکڑائی نہیں لینا جتنا تیز دوڑدی سایہ اگے دوڑ تے فرمایا کوئی سیاںہ آ کے اسن چا سمجھاوے او جلے آ کس دے پیچھے پی ہیں اے تے کالی رات ہی آ اے تے تاریکی تے انہارا ہی آ اس اندھیرے پیچھے پی ہیں آ میں تینوں دساں کھنگ اس نو پکڑ نہیں تے میری گل سن چاند دی طرف چا رخ کر روشنی دی طرف چا رخ کر نور دی طرف چا رخ کر تے اس جہان تے سایہ دی طرف چا کنڈ کر تو چلنا شروع کر بندہ چلدا جاوے سایہ پیچھے چلسی بندہ دوڑدا جاوے سایہ پیچھے دوڑسی فرمایا اے دنیا سایہ دی مثالے اس دے پیچھے چل سو تا اگا چل سی دوڑ سو تا اگا دوڑ سی اس دے کنڈ کر کے نور دی طرف تر سو تا پیچھے چلنا چلنا نور دی طرف چل سو پیچھے چلنا شروع کر دے سی تسی دنیا پیچھے پوسو دنیا اگا مل سی یہ کنڈ کر کے تے نور دی تنور اسلام دی طرف چل سو دنیا پیچھے چل سو اے گل ہے جس تے انہاں لوگ عمل کیتا ہر چیز نو قربان کیتا اللہ اور اس دے محبوب دے فرمان اگا ایک کمزوری ساڈ وچ ہے کہ کوئی تقریر میری لمبی آئی ٹائم بڑا تھوڑا ہے ایک حدیث پاک بیان کراں پر وہ حدیث آپ اتنی لمبی ٹائم کتنا ہے کتنے میرے آقا ہے جماعت کتنے بجے دس منٹ ختم نہیں ہونے لگی ہے اس عنوان کے مطابق میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک فرمان کا سنو وہ تتن میں اس موجود اپنا گھر چ بن کے مواد مار اپنا خود مواد مار گلا صرف قرآن سے چس رات پاتے نہیں ابھی بڑے نعرے مریندے آئے خدا را کچھ کر کے دکھاؤ خدا را کچھ کر کے دکھاؤ قربانی کر کے دکھاؤ چھڑیاں گلا نال کام نہیں چلتا کچھ کریں انسان کامیاب باطل کتھاں پہنچ گیا ہے ابھی کتنے جا رہے ہیں میرے آقا کریم فرمائے یاد رکھائے اذا اتخذ الفیء دولن والامانۃ مغنما والزکاۃ مغرما وتعلم لغیر دین واتا الرجل امراته وابقى امه وادنا صدیقه بخشا اباه میرے آقا کریم ارشاد فرمایا لوگو یاد رکھائے جدا او اے جیا وقت آ ونجے جدا ایہو جیاں گھڑیاں آ ونجن کہ مال پے نو لوگ اپنی ذاتی دولت لینا شروع کر عوام دا مال مشترکہ مال جدا حکمران اپنی ذاتی دولت سمجھنا شروع کر دے ونا تے فرمایا جدا ایہو جیاں گھڑیاں آ ونجے ہن اک ہی گل سن دے آوے اگے فرمایا جدا ایسا وقت آ ونجے کہ امانت کسے کول رکھی جاوے جو امانت دے اندر خیانت کر کے اس نو مال غنیمت سمجھ کے کھا ونے جدا ایو جیا وقت آ ونے میرے امتیو تے جدا ایہو جیا وقت آ جاوے کہ زکات دیوان نو ثواب نہ سمجھا ونے بلکہ چٹی تے ٹیکس سمجھا ونے جدا ایو جیا وقت آ ونے اتریاں گلاں تے سوچائے آئے کہ کوئی نہیں ایک قومی خزانہ کہندے عوام دا ہے کہ نہیں تے بادشاہاں کے سمجھے ساڈی اپنی جگہ ساڈی اپنی دولت ہیں
اور امانت اج ہر چیز توارے کول امانت ایک مسلمان دا مال دوجے کول امانت اے مسجد دی چیزاں امانت مدرسے دی چیزاں امانت لیکن کتنی پاسداری کتنا خیال ہے دوجے دی چیز دا کتنا خیال ہے ہتھے چڑھ جاوے تے رڑک جاوے تے کوئی نہ ہوے امانت مغنم فرمایا او گھڑیاں آ جانے نا کہ امانت نو لوگ مال غنیمت کر کے جینے کھادا ویندے نے تے کھاوے تے زکات خوشی نال نہ دیویں کہ رب دا فرمان ہے تے سال پورا رج کے کھادے تے سال تو بعد جو اضافی مال ہے ضرورت تو زائد مال ہے اگر او گھر دا مال ساڈے 52 تولے چاندی دے برابر ہو چکا ہے نا تو سونا تے چاندی نقدی تے مال تجارت اگر اتنی مقدار تہاڈے کول بچیا پیا ہے پورا سال کھاون تو بعد اللہ فرماندے ہے بدین کرو نا او دے اندر 40واں حصہ اللہ دے نام تے بچے سال کھاؤ پورا اور سال تو بعد یہ بچے تے بچیا بھی اتنا ہوے کہ کم از کم 38 یا 40,000 روپیہ پیا ہوے تو اس دے وچ 40,000 اللہ دے نام اللہ دا شکر لازم ہے فرمایا جڑا وقت آوے زکات نو چٹی سمجھا ونجے بس اولے والے غیرتی میرے آقا فرمایا جڑا ایو جا وقت آ جاوے دین دا علم چھوڑ کے دنیا دے علم سکھے دنیا دوڑ دین دا علم چھوڑے وے دنیا دے علم سکھے پائے جاوے ہن دسو کی حالات ہیں ایک شہر دے وچ کتنے نوجوان دین واسطے قربان ہیں ایک دیہات وچ کتنے نوجوان قربان پینن دین واسطے کتنے نوجوان آندے ہیں ساریاں کتنیاں اولادن ساڈا ارادہ ہے پتر ایم بی کرے ہا چک ملازمت بھی ضرور لبیا جب پنشن بھی ملیا کار تے کوٹی بھی جاویا کیا کہیں احباب کیا کارے مایا کر گئے ایم اے کیا ملازم ہوئے پنشن ملی اور مر گئے کوئی کارنامہ کر کے دیکھا نہیں حضور ضیاء الاول کو کام کیتے کہ کوئی آیا دنیا نفع پائے کہ کوئی نہیں پایا لوگو فرمایا دیو بیلا آ جاوے دنیا دین دے علم دی بجائے دوجے طرف طرف متوجہ ہو جاوے خدا را اپنی نسلاں دی دین پڑھاؤ تے جتھے دین دے مدارس قائم ہیں نا اج وقت ہے انہاں نوں سنبھالن واسطے مالی امداد بھی کیتی کرو جانی امداد بھی کیتی کرو ہر طرح انہاں دی ترقی واسطے کوششاں دیو تاکہ اے سسٹم بھی باقی رہے اے سسٹم بھی باقی رہے اگر اساں امداد نہ بھی کر سوں اللہ والیاں دی ہمت اس کمزوری نہیں آندی لیکن سارے ضمیر انسان سوچنا چاہیے اساں کتنی کچھ قربانی ہر بندہ گھر بیٹھ کے سوچے کیا ایک کرم شاہ رحمت اللہ علیہ دا ہے فرض ہے کہ ساری کوئی ڈیوٹی ہے سارے ذمے کچھ لازم ہے اوے حضرت جال امت رحمت اللہ علیہ نے اپنی زندگی وقت کیتی ہے سارا کچھ قربان کیتا ہے پر ہر مسلمان تے لازم ہے اس دین واسطے بھی کوشش کرے اس واسطے میں عرض کرنا میرے آقا جو فرما گئے جدا وقت آ بنے کہ دین دی بجائے دوجی تعلیم دے پیچھے لوگ پائے بنے اگے فرمایا جدا وہ وقت آ جاوے کہ انسان اپنی بیوی دی گل تے آرڈر تا مننے تے اپنی والدہ دی گل دی نافرمانی کرنا شروع کر دے جدا ایہو جیہا وقت آ بنے سرکار فرمائے جدا ایسا وقت آ جاوے کہ باپ نو پیچھا کیتا جاوے تے یار نو اگاں کیتا جاوے دوست نو مقدم رکھا جاوے تے باپ نو پیچھا کر دیتا جاوے تے دور کر دیتا جاوے سرکار فرمایا جدا وہ گھڑیاں آ جاوے جدا ایہو جے لمحے آ جانے بظاہرت الاسواق و فی المساجد فرمایا ایہو جے لمحے آ جانے کہ مسجداں دے اندر لوگ دنیاوی گفتگو دے اندر اپنی آواز چاہ چاہ کے اونچی کر کے بولنا شروع کر دینے مسجد احترام ختم ہو جاوے ایک عدالت دے کمرے چلی جاندا ویکھو نا کسے افسر نو جاندا ویکھو تھانے دار ہوے ایس ایچ او ہوے ڈی ایس پی ہوے انہاں گا رکھاں نال میں دیکھ کے آیا
ٹوپی بھی جڑے سن بٹن بھی دے سن کمیزاں بھی سیٹ کر سن جسٹس دے کمرے دے اندر داخل پے سن جسٹس دے کمرے دے اندر داخل پے سن کہ خدا دے گھر دے اندر جلے بندہ آسی نا تے چاہیدہ تے اے ہائی کہ رب دی یاد تے خوف انسان تے ساری ہوئے ہا گل اچھی تو اچھی پیر دن دنان دے ہویا سن ذرا کوئی بولے سی تے چھٹ اس نہ لگ سوں اے پتہ نہیں کہیں دے گھرے چائے بیٹھے کہیں دے گھرے چائے بیٹھے ہیں اے سن کو خیال نہ کہ سردار دے سامنے تے چودھری دے سامنے دے کر دے رہے تے گل کر اوکھی ہے کہ نہیں اوکھی میرے محبوب دے غلاموں سرکار 14 صدیاں دی نیاں فرما دے جدا یو جے لمحے آ جاوے کہ مسجداں دے اندر آوازاں نوں اچا کیتا جاوے اور اگے ارشاد فرمایا فادل قبیلہ تفاسقہم وکان زعیم القوم ارض لہم بکرے مر رجل مخافت شرہ سرکار فرمایا جڑا اے گھڑیاں آ جاوے کہ قبیلے دا سردار او بندہ بن جاوے جڑا سب تو زیادہ گناہگار اللہ دا نافرمان فرمایا جنا فاسق لوگ قبیلہ دے سردار بن گئے اگے ارشاد فرمایا وکان زعیم القوم ارض لہم فرمان جائیے میرے آقا تیرے ایک ایک فرمان سن فرمایا اور قوم دے نمائندے جدا قوم دا نمائندہ وہ کیا بن جاوے ذلیل تے رذیل انسان بن جاوے غور کرا کہ میرے آقا دا فرمایا جدا قوم دا سردار تے قوم دا نمائندہ وہ قوم دے وچوں ذلیل تے رذیل حرکتاں شرارتاں والا بندہ بن جاوے اور اگوں ارشاد فرمایا جدا وہ گھڑیاں تے وقت آ جاوے کہ کیا ہوئے عزت تے سلوٹ کس واسطے ہومن فرمایا اس واسطے لوگ لوگاں نو سلوٹ کرن کہ کدے ہی میرے نال کوئی شرارت نہ کر جائے کوئی کیس نہ کر دے کوئی میرے اوتے پرچہ نہ کٹوا دے عزت کس واسطے آئی تقوی واسطے عزت اس گل واسطے آئی کہ فلاں زیادہ متقی تے پرہیزگار ہے اس دی عزت کرنی چاہیے فلاں اللہ نو زیادہ یاد کرنے والے اس دی عزت ہونی چاہیے چاہی دی تا عزت انہا واسطے آئی تے فرمایا جنا عزت الٹ جاوے نا اس واسطے سلوٹ پہ لگ دیو من جو کرائیں کوئی شرارت نہ کی جاوے ہیں کوئی پرچہ تے کیس نہ ہو جاوے سرکار 14 صدیاں پہلے نشانی دے فرمایا جنا اے وقت آ جاوے اگے ارشاد فرمایا وظہرت الکائنات اور میرے آقا ارشاد فرمائے ایک روایت اندر وظہرت الفتجات والمعازف فرمایا حالت جنا اے جی ہو جاوے کہ نوجوان لڑکیاں بازاراں دے اندر گلیاں دے اندر ظہور پذیر تھی رہی عام نظر آمن پائے بنی اج حال دے دینے اوپے اج حال دے دینے اوپے کدی ٹی وی کھول کے ویکھو کسی شہرے جا کے ویکھو اوئے فیصل مسجد بنائی تے گئی ہے عبادت واسطے تے شہر گاہ بنی کلو ائی شہر گاہ بنی کلو ہر جگہ تے جا کے ویکھو عورت جڑی کمرے دے اندر ماون واسطے تیار کیتی گئی ہے سرکار فرمایا ایک صحابیہ نو فرمایا اے میری صحابیہ میری اس مسجد نبوی دے اندر نماز پڑھنے نالوں تیرا اپنے گھر وچ بیٹھ کے نماز پڑھنا افضل ہے تے تیرے گھر وچ نماز پڑھن نالوں کمرے دے اندر بیٹھ کے نماز پڑھنا تیرے واسطے افضل ہے تے کمرے دے اندر نماز پڑھنے نالوں جڑی کمرے دے اندر ہور بند کوٹھڑی موجود ہے اس دے وچ بیٹھ کے نماز پڑھنا تیرا افضل ہے مسجد نبوی نالوں عورت واسطے گھر دے وچ نماز پڑھنا افضل ہے کیوں تاکہ زبردست کہیں رہا اے ایام پیوے قرآن پڑھدے اس دی آواز اونچے کرن دی اجازت نہیں اج ویکھو تو صحیح تماشا ہیں اج ویکھو تو میڈیا دا تماشا خدا پناہ اللہ رب العزت اپنے عذاب کو سانو بچا دے فرمایا جس وقت حالات تھی ونجن باجے عام ہو جامن سرنگیاں عام ہو جامن اے آلات عام ہو جامن جڑے کے گانے بجانے والے ہیں اج کیڑا گھر باقی آج تو مسجداں دے سنگنگ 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 شروع ہے شروع ہے کہ کوئی فرمایا جلے چیزاں دا ظہور ہو جاوے اور میں اک آقا کریم اگے ارشاد فرمایا ولان اخر ھذہ الامت اولھا جدا اے جیاں کھڑیاں آ جاویں کہ اس امت دے بعد آون والے لوگ پہلے لوگاں دے تے لان تان شروع کر دیویں پیچھے آون والے پہلاں نوں اللہ تاکھن پیچھے آون والے نبی دے صحابہ نوں لان تان پے کر دین حضور دے غلاماں تے ولیاں تے پہ اعتراض کر دین اور لوگو پیچھے آون والے پہلے بزرگاں تے لان تان پہ کر دین پتہ نہیں تہاڈا ایمان تے انہاں دی ریت دی پاؤں دی ریت دے ذرے دے برابر نہیں تسی کتے انہاں دا مقابلہ کر سکدے ہو میرے آقا فرمایا جے نہ او جے لمحات آ جاوے میرے امتیو بس کیا ہے
فرتا کے بوندہ زالے کا ریحن ہمراہ و زلزلتن و خصفن و مصفن و قذفن و آیات ان تتاباو کا نظام ان کو تیاتل کو حوف تتابا میرے آقا فرمائے جنا اے ہو جیا گھڑیاں آ جامن جنا اے جے لمحے آ جامن جنا اے ہو جیا زمانہ آ جاوے جس دے اندر اے گلنا رو نما کی منجن تبات انتظار کرا ہے کیڑی گل دا میرے آقا فرمایا وقت انتظار کرا ہے سرخ رنگ دیاں آندھیاں چل پین سرخ رنگ دیاں آندھیاں چل پین بس انج نہ آکھائے جے چک مصرا کدے اڑ گیا چک مصرا کدے اڑ گیا اے آکھن دی لوڑ نہیں فرمایا سرخ رنگ دیاں آندھیاں چل پین زلزلے آسن زمین پھٹتی لوگ دھنسن اوپر تو بمباریاں تے پتھر وزسن میرے آقا فرمائے شکلاں بگڑ بیسن انہاں گلاں دا انتظار کرا ہے اور ایو کچھ نہیں فرمایا ان پے در پے عذاب الہی سوارے اتے نازل تیونا شروع ہو بیسی جیویں ایک ہار دا ایک تسبیح دا دھاگا ترٹ جاوے اس کے کر کے منکا گرتا چلا ویندے انہیں ہک کر کے عذاب پر اتے نازل ہوندا چلا ویندے اج اسی آدھے آئے سیلاب آ گیا اج اسی آدھے آئے زلزلہ آ گیا اج اسی آدھے آئے آندھیاں آ گئیاں اج اسی آدھے آئے بمباریاں پیاں وسدیاں پتھر پہ وسدن اج اسی کیا کیا نہیں پہ ویکھ لے اپنے اکھاں نال میرے آقا 14 صدیاں پہلے خبراں دے کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو ہیں اج وقت ہے اٹھ کے ابد میں جہاں کا اور ہی انداز ہے مشرق و مغرب میں تیرے اور تبدیلی دی ضرورت ہے خدا را اے فرامین مصطفیٰ اے قرآن خدا سارے دل اور دماغ نو بدلن واسطے آئے جو کمزوریاں رب دی بارگاہ وچ معافیاں منگو آئندہ واسطے اپنے آپ نو تیار کرو تاکہ اللہ رب العزت تہاڈے حال تے کرم فرماوے وضو کرو نمازاں پڑھیے واخر دعوانا